جے دے اندر کامیابی اور ناکامی دونوں چیزاں ہون گیا، انہوں یاد رکھ کر کے پھر اللہ رب العالمین دی عبادت کرتا رہا، اس مالک دے سامنے جھکتا رہا، ایسا کامیاب بندہ انہاں لوگاں دے بارے اللہ رب العالمین نے قرآن مجید اندر اعلان فرمایا فمن زحزح عن النار وادخل الجنة فقد فاز وما الحیاۃ الدنیا الا متاع الغرور۔ اللہ رب العالمین نے فرمایا کامیاب وہ لوگ ہو گئے جنہاں نو جہنم دے کولو بچا کر کے اللہ دی جنت دے اندر داخل کیتا جائے گا۔ کامیاب وہ لوگ ہو جان گے جنہاں نو جناب والا قیامت دی گرمی دے کولو بچا کر کے اللہ اپنے عرش عظیم دا سایہ نصیب کرے گا۔ کامیاب وہ لوگ ہو جان گے جنہاں دے دانے ہاتھ دے اندر انہاں دا اعمال نامہ دیتا جائے گا۔ کامیاب وہ لوگ ہو جان گے جنہاں نو قیامت دے پسینے دے کولوں بچا لیا جائے گا۔ کامیاب وہ لوگ ہو جان گے جنہاں نو پل صراط دے تو آسانی دے نال گزر ہو جائے گا۔ کامیاب وہ لوگ ہو جان گے جنہاں نو جنت دے اندر جناب والا داخلہ دیتا جائے گا، محلات دی شکل دے اندر، بنگلیاں دی شکل دے اندر انہاں نو محلات ادا کیتے جان گے۔ کامیابی یہ ہے فرمایا جس بندے نو جہنم دے کولوں بچا لیا گیا اللہ دی جنت دے اندر داخل کر دیتا جائے گا، ایک کامیاب ہو جائے گا۔ اس واسطے میرے نوجوانوں اللہ دی عبادت کریا کرو، اس مالک دے سامنے جھکیا کرو۔ دنیا دی زندگی بھی عارضی، دنیا دا کامیاب ہو جانا بھی